السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کردے آں۔ تے پچھے تسی ویہندے ہونے او کہ ساڈی مونجی اج وڈھ گھتی اے تے باقی سکولے۔ تے پہلاں میں اوہناں نوں آکھیا سی، اساں کل پرسوں آکھیا سی تے اوہ آہندے ہن، "ایہہ زمین گلی اے تہاڈی تے اج نئیں وڈھی جانی۔" تے اوہناں آکھیا سی پرسوں چوتھ آواں گے تے وڈھ ہراں گے۔ جیہڑا نا میرے پچھوں آئے تے میں سکولے ہاں تے مونجی وڈھی گئی اے تے صاحب پچھوں جیہڑا نا ویڈیو بنائی اے تے میں کول نئیں ہے تد تے میں نئیں بنائی۔ تے باقی جیہڑا نا پہلاں وڈھنے دی ویڈیو ویکھو تے فیر باقی جیہڑا نا فیر ملنے آں۔ ویڈیو تساں ویکھ لئی ہونی اے تے مونجی جیہڑا نا ویکھو ساری وڈھ گھتی جے، آہ ویکھو۔ ایہہ سائیڈ ساری وڈھ گھتی جے تے ایہہ والی سائیڈ چ وی تہاڈے سامنے واڑیا سی گڑا، پر جیہڑا نا کھب گیا سی۔ آہندے نیں جیہڑا نا ایہہ والی سائیڈ اج نئیں وڈھی جان لگی تے جیہڑا نا ہور کوئی 3-4 دیہاڑے ٹھہر کے ایہہ والی سائیڈ جیویں سکے دی نا تے فیر ایہہ وڈھ گھتے دی، کیونکہ اوہ زمین چوکھی گلی اے تے جیہڑا نا مونجی وی لمی پئی اے۔ تے اوہ ویکھو دوبارہ اوہدے اُتے ایہڑی ایہڑی مونجی ہوئی اے۔ تے ایہہ ادھر ساڈی مونجی نکلی جے اینی بڑی، ماشاءاللہ چنگی نکل آئی۔ کیوں جی شہاب صاحب، چنگی نکلی اے؟ چنگی نکل آئی۔ تے تسی کھانی شروع کر چھڑی اے ایہدی۔ اکو ای کم اے تہانوں۔ ہاں۔ فیر چکن اج۔ او نئیں ہوئے۔ نئیں آئے۔ تے باقی جیہڑا نا شام پے گئی جے تے ڈیرے چلنے آں تے ڈیرے جیہڑا نا چل کے پانی شانی جیہڑا نا مجھاں نوں ڈاہنے آں۔ باقی جیہڑا نا تسی کمنٹ کر کے دسیو ایہہ مونجی کنے تروڑے نکلے دی، تے کمنٹ کر کے ضرور دسیو۔ توں بہہ گیا ویں، اٹھ چل۔ کنیاں بوریاں بنن دیاں؟ شہاب صاحب دے آرڈر آئے نیں، بوریاں آکھو۔ چلو فیر آؤ ہاں، پانی ڈاہو نا، تسی ایتھے بہہ رہے او ویہلیاں آر۔ لو بھئی ہن چلنے آں تے چل کے جا کے نا پانی ڈاہنے آں۔ پراں تے ہو نا، کھولیے تینوں۔ چل آ جاؤ، آہ، تیری سوڑ مکے ہن۔ احمد صاحب، سائیڈے ہو جو۔ تے ہور ایویں اسی اپنی گڈی ہیٹھ تہانوں تھلے دے چھڑنا۔ گڈی ڈھیر پراں میں اڈنا واں۔ پی لے، پی لے ہن۔ چھ، چھ۔ چھ، چھ، چھ۔ ماں پٹھا کترن لگے ہو۔ چسکا لوائی اے۔ لو بھئی، جیہڑا پانی ڈاہ رہیا جے، تے ادھر میں آیا ڈیرے دے پچھے، تے میں تے ویکھیا نئیں، ادھر ایہہ وی کم ہویا۔ ادھر ایہہ ویکھو، ایڈی ایڈی گہل پا ہڑیے کڑے نے۔ ویکھو کنی کنی میرے گوڈیاں دے برابر گہل پئی اے گڑے دی، کیونکہ ایہہ بندے دا پیر تے نئیں کھبدا، کیونکہ گڑے دا وزن ہوندا چوکھا، تد واسطے جیہڑا نا گڑا کھب جاندا چکڑ چ۔ تے باقی نھیرا پے چلا اے۔ باقی ساری مونجی وڈھا ہڑی اے اج، ساری نئیں، ادھی وڈھا ہڑی اے۔ تے باقی جیہڑا نا دوبارہ فیر مونجی کوئی تھلیوں پھوٹے پھوٹے ہوئی سا جے، آہ ویکھو۔ تے اوہ جیہڑا جے نا ایہہ وچ ہڑا ہڑا تد ذرا کم آیا۔ تے اج جیہڑا نا نال بھٹھا وی کترن لگے آں تے مجھاں نوں پان لگے آں۔ تے ہن جیہڑا نا اودھر تہانوں وکھانے آں کہ مونجی جیہڑا نا اتوں کج کج چھڑی جے، کیونکہ کل جیہڑا نا، کل ایہہ اساں ویچ چھڑاں دے تے ویکھاں دے کنیاں بوریاں بندیاں نیں، جیویں بھرنیاں لیاون دے۔ تے باقی جیہڑا نا اج فون کراں دے یا کل اوہ لین آ جان دے۔ تے اج راتی سانوں ذرا دھیان رکھنا پیندا مونجی دا۔ تے جیہڑا نا ڈیرے توں ہاں اینی اگانہہ اوہ اوتھے لدوائی جے۔ تے باقی جیہڑا نا ساری زمین ویہلی ہو گئی اے۔ ایہہ وی جیہڑا نا بندے لا کے نا جیہڑا نا بھٹھا جیہڑا نا ایہہ وی ایہدا وی پسا لوا ہڑاں دے، جنج کہ اک پرالی دا پسا لوائی دا، اک جگہ اکٹھی کری دی اے۔ باقی اگے وی میں پچھیا، کمنٹ کر کے ضرور دسیو کہ مونجی کنے تروڑے نکلے دی ہووے دی۔ تے باقی جیہڑا نا ماشاءاللہ وی ضرور آکھ چھڑیو ساڈی مونجی ویکھ کے۔ تے باقی جیہڑا نا باقی مونجی وی دو تروں دناں نوں وڈھا ہڑاں دے۔ ایہہ طرح ویکھو ہاں، اتوں مونجی کج ہڑی اے ساری۔ باقی جیہڑا نا پہلاں ذرا ٹینشن ہوندی سی کہ مونجی غرق ہو چلی اے، جے اوہ اک سائیڈ نکل آئی جے تے جیہڑا نا اوہ بن گئی جے، اک سائیڈ وڈھ گھتی، ہن ذرا کم ٹھیک ہو گیا۔ تے باقی جیہڑا نا ہن ایہہ آلی سائیڈ رہ گئی اے، ایہہ وی گڑے آلے بھائی ہوراں نوں آکھیا سی وڈھو، اوہ اوتھوں آہندے نیں واڑے آ ای گڑا، اوہ وی ویہنے آں، جا کے ویہنے آں، کیونکہ میں آپوں سکولوں لیٹ آیا واں۔ تے جیہڑا نا نئیں ویکھی گیا کہ کوئی حساب کتاب اے، آپوں میں ایہہ ویڈیو ویکھنی اے تہاڈے ہار جنج تساں ویکھنی اے نا، ویکھدے او پئے، انج میں وی آپوں ویکھ کے جیویں وچوں ٹھیک ٹھاک کر کے ویڈیو چاڑھدی اے۔ ایتھے کتے واڑے آ ہن، ویہنے آں کی کوئی حساب کتاب کنا کو کھبیا تے کی کوئی۔ اوہ آہندے نیں جیہڑا نا ڈگی اے، تد واسطے جیہڑا نا ذرا وڈھنی چکڑ دے وچ اوکھی اے، جیویں زمین سکے دی فیر کم صحیح ہووے دا۔ ایہہ ایتھے واڑے آ ہن، ایہہ واڑے آ ہن، ویکھو۔ ہاں، ساڈا پیر تے اونج کوئی نئیں کھبدا۔ باقی جیہڑا نا ایہہ ایتھوں ایہہ زمین ذرا نیویں سی، جے ایہہ آلی چیک کردے نا تے ایہہ وڈھ گھتنی سی۔ ایہہ زمین ذرا نیویں سی نا، کیونکہ ایتھوں اسی مٹی چک چک کے نا کراہ نال تے پائی تے پاندے رہے آں، کیونکہ ایتکی تے ایڈیاں گہلاں نئیں ہن پئیاں۔ پہلاں اسی لیاندے رہے آں ٹریکٹر دے پٹھے تے، اوہ ٹریکٹر دا تے ریڑھی دا وزن چوکھا ہوندا اے، تد واسطے جیہڑا نا اوہ ذرا گہلاں وڈیاں ہن، جنج ایہہ گہل اے۔ ایدوں تھوڑا چھوٹیاں کر دو، ایڈیاں ایڈیاں گہلاں ہن، تد واسطے جیہڑا نا اوہ اسی ایتھوں مٹی لے لے کے وچ پاندے رہے آں کراہ نال۔ باقی ایتھوں وی اک پھیرا گئے نیں تے اوہناں حساب لایا ایتھے گڑا ای کھبدا اے تے جیہڑا نا ڈگی ذرا صحیح نئیں وڈھی جانی، کیونکہ غرق ہو جانی اے۔ اوہناں آکھیا تہاڈا وی نقصان نہ ہووے تے نہ ای ساڈا نقصان ہووے، تد واسطے جیہڑا نا اوہناں چھڈ ہڑی اونج۔ تے آہندے نیں جے انج وڈھیے نا تے اتوں اتوں تے چن گھتے دی، پر جیہڑی ڈگی اے نا اوہ نئیں چنی جانی۔ تے باقی جیہڑا نا اللہ دا شکر اے جیہڑی اوہ وی وڈھ گھتی اے تے ایہہ وی وڈھ گھتے دی بڑی جلد۔ تے باقی جیہڑا نا میں آپوں نئیں تے ویڈیو بنانی سی گڑے دی، پر جیہڑا نا میں آپوں ڈیرے کول نئیں ہاں، تد واسطے نئیں بنا سکیا۔ ہن جیہڑا نا اک سائیڈ رہ گئی اے تے باقی گھوڑی کل کڈھی سی تے کل میرے کول ذرا ٹھیک ای ٹری سی۔ کل ذرا گل گل منی سو تے کل شہاب صاحب دی گل نئیں منی اوہنے گھوڑی نے۔ تے جیہڑا نا میری گل مندی رہی اے، کیونکہ اوہ گھوڑی نوں وی پتہ لگ جاندا کیہڑا اتے ڈردا بہندا پیا۔ پہلاں میں وی ڈردا بہندا ہاں، پر میں جیویں کہ 10 کو واری بیٹھا نا، فیر ذرا ڈر لہہ گیا۔ شہاب صاحب ایہہ کہ بیٹھے ہن دوجی تیجی واری، تد واسطے جیہڑا نا نئیں سی کم، ڈردے ہن۔ باقی ہن زمیاں ساریاں ویہلیاں نیں، فیر اج تے ٹائم نئیں نا لگا کیونکہ مونجی دے دھیانے لگے رہے آں۔ تے جے فیر جدوں ٹائم لگے کڑے دا تے گھوڑی وی باہر کڈھا کراں دے۔ تے جیہڑے دوست نے میرا پچھلا گھوڑی آلا ولاگ نئیں سی ویکھیا، اوہ وی جا کے ویکھو، اوہ وی بڑا مزے دا اے۔ ارے تے مزیدار اے۔ تے باقی جیہڑا نا ایدھر آ ویکھو، تہانوں اگے وکھائی اے مونجی۔ تے ہن طیب ہوری پٹھے کترنا شروع کیتے آ جے۔ باقی کیوں جیہڑا نا ہن ولاگ واہوا ای لما ہو جانا اے۔ میرے خیال نال 10-15 منٹاں دا تے ہو ای گیا ہونا اے۔ تے ہن ذرا جیہڑا نا خوش آں اج میں تے پورا وی مونجی وڈھ گھتی جے۔ تے باقی جیہڑا نا ایہہ وی وڈھا لاں دے۔ ہن جیہڑا نا ایہدے چ پیر نہیں کھبدا، ایہہ جیہڑا نا ایہہ اگوں کنک دی تیاری کرنی اے ایہدے چ۔ تے ایہنوں پہلاں ایہہ توں پٹھا اکٹھا کرا کے نا تے فیر ایہنوں واہن دے۔ باقی فیر کیسا جگاڑ لایا اے تے ویکھو ساڈے جگاڑ، فیر پاکستان عوام ہووے تے جگاڑ نہ لگے۔ ایہہ بھائی، بھلا کی ہویا اے، ساڈے کول ہن چادراں گھٹ گئیاں تے اتے ہاں پرالی دھر چھڑی وی جیہڑا نا راتی پیندی اے چنگی تریل، تے جیہڑا نا پرالی اتے تریل پوے دی، مونجی اتے تریل نہیں پین لگی، تد واسطے اتے پرالی جوڑ چھڑی اے۔ باقی ایہہ طریقہ کیسا لگیا، ایہہ وی کمنٹ کر کے ضرور دسیو۔ باقی اج دا ولاگ جیہڑا نا ایداں کردے آں اینڈ۔ تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا آ، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی اے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔